सामीन करम आदाब। मास्टर साउंड चैनल आपकी खिदमत में कई खूबसूरत प्रोग्राम पेश कर चुका है जिनको आपने पसंद हर पूए अगे मैं कीती सदाए ज़ियारत ता दिल पर मैनू खैर पाए मुलाकात होवे ते घाटा देंदा वफावां दे साहिल नू आटा देंदा मुक्ति मुकाइए मेरी ये सलाह है जेड़ा लगदा होवे न करिए विसाए ए उससे पराने दा समझो एहसान है जेड़ा बनया वत्ता शायद रहमान है। उन्ना उन्ना नाल निभा मैं तो आए पिया वही न हूं उन्ना नाल निभा मैं तो आए पिया वैनू लाए दुश्मन सेद रहमान है त्राए थिगड़ियां तांतियां तरका चाया दुआ हांजदा ढोल समान है परदेस ते रुलन दा दुख कोई ना हिक्के गल दा मैन अरमान है बंदे मयत भी शाम नू कटते नहीं भाਵੇਂ कोल होवे गुस्तान है केडी शौक दा मैं सा मुकण दे वेले केडी शौक दा मैं सा मुकण ते वेले बंदा घल के सजण सदाया अखी अडियां ते पाई खुलियां हन उस जींदियां गल ना लाया ते जदों अपड़िया वांग अणजाणूआं दे पुछे कहंदा मैया ते जाया किसे दस्यो स्मर रहमान गया ही वत ढूंढिया नजर ना आया मेहरबानी तुहानू वखरा नहीं अज तख्त दिया कदी साथे भी वक्त मिसाल आए ना वतन तू टुरान दा जदन भी लई आ होंदा 100 आदमी नाल आए अठ पार रहमान जे फुट बनिया होंदा तुहानू मालिम साल आए आज कोल खलोतिया ने सीने दे किवें आखां बहु लजवाल है आखिरी दौड़ रात मेहरबानी राती बांसाई काबले गो राती शाह साहब राती खाब दे विच मैं गमदी वेले आग डिठी है लगदी घर नू राती खाब दे विच मैं गमदी वेले आग डिठी है लगदी घर नू बाई सिर ते रख के मदद दे कीते प्यास ते आए रस्ते हर नू तस्वीर ते खत तेरे सेंदियां वारी लगा से के ढोल जिगर नू खुली अखरा मान तनाल रकीबां डिठा हस्तियां तो दिल वार नू फरमाइश दौड़ा जी फुट रब तू गया है ओ मेरा करी नहीं शिकवा फुट रब तू गए हैं ओ मेरा करी नहीं शिकवा सांगा बखदियां गल समझाइया रब्बू ठकेर गया है मैथे साबित कर केड़ी थार ते हार दिवाइया ते भावें आग गुरबत रही घर विच बलदी तेरी काई असरत ठुकराइया हो सी ठगरा मान ता मुलक ते बाणे तेरे कान ता हाथ इमताइया शुरू ला बदनीतियां सजना ते कीते ढेर रहमान विसाचा इससे जुराम तू हिजार दी जेहाल दे वेच दित्ती लगदे आ उमर सजा चा
جدا قید وال سفیدہ ہوئوں کیتی منت زنجیر لہا چا انہاں آکھیا شوق رہائیاں دے ساڑے دیندیاں سے انتلا چا مہربانی جی جے رحمان صاحب نو سننا چاہندے ہو تو ہاتھ کھول لو ایک باری ذوق نال تاڑیاں مارو ایک کوئی طریقہ تو نہیں ایڈے معزز دوست آمن تو تسی خاموشی نال بیٹھو مہربانی جی کیڑی جی اے جی ایک لکھی کے بھی آئی ہے پچھو بھی ایک میری پرانی جی غزل ہے پڑھے لگا تو شرم آندا ہے کہ بار بار لیکن دوست مجبور کر رہے ہیں قبلہ شاہ صاحب دل دی دنیا تے تیرے باجوں میں کوئی شالا ہوں تو ناپ لیں پچھلی آجا آبے صاحب حق نہیں بنتا اے تھوڑا حق نہیں بنتا دعا کو بندہ کرے سان پھاب جاندی گل دوسرے تیسرے سٹیپ تے انج نہیں نہ ہونا چاہیے نہیں دل دی دنیا تے تیرے باجوں میں کوئی وساواں تکافے راکھی دل دی دنیا تے تیرے باجوں میں کوئی وساواں تکافے راکھی حیاتی ساری میں تیری چوکھٹ ساتھ اٹھاواں تکافے راکھی میری پوجا تے فرق آوے تو تیز خنجر دی لوڑ کائی نہیں میری پوجا تے فرق آوے تو تیز خنجر دی لوڑ کائی نہیں تو اخچ بدلی خدا گواہے میں مر نہ جاواں تکافے راکھی شاہ صاحب تو جال زلفاں دے سٹ شکاری میری یہ حسرت کے قید تھیواں تو جال زلفاں دے سٹ شکاری میری یہ حسرت کے قید تھیواں میرے مذہب وچ رہائی گناہ ہے نہ پر کٹاواں تکافے راکھی پھر سکندر شاہ صاحب تری دہاڑا سماندا ہوندا ہے تے چشم اپنی صدا اساواں تری دہاڑا سماندا ہوندا ہے تے چشم اپنی صدا اساواں حکم دے دے میں اکھی چو گنگا میں نہ بہاواں تکافے راکھی حاصل غزل شیر میں ہاں مسافر تے پار بننا ہے چڑھا سفینے ملا سنینا ہے میں ہاں مسافر تے پار بننا ہے چڑھا سفینے ملا سنینا ہے تو کول منزل دے بورڈ چھوڑی میں لپ ہلاواں تکافے راکھی تو جام اکچو پیوا دے ساکی رحمان پیسی بے ہوش تھی سی تو جام اکچو پیوا دے ساکی رحمان پیسی بے ہوش تھی سی تیری نظر دا بھرم تو رکھنا ہے میں نہ ڈلاواں تکافے راکھی او جو چھیک نہیں رکھ دے جھنگی کیوں سیر دینا ہے او جو چھیک نہیں رکھ دے دنگی کیوں سیر دینا ہے دلہ بھول بانج بے فرمانوں انہوں کنڈا لگے تاں تیرے ساس ہوک ویندے او پائے وکھوت ویندا ہے اکھیاں تے ایڈا بندہ نہیں او جیڈا سمجھی وٹنا ہے نہ سوپ رحمان انہوں لا بارے سمن کے کوٹیاں سامنے ایسو چھڑنا ویچ گنانو میتھے کی لانی میں جدان بھی آؤں میتھے کی لانی مہربانی صاحب تمیمی صاحب میتھے کی لانی میں جدان بھی آؤں تیرے مٹھے تو لاندا وٹ نہیں مہربانی صاحب میتھے کی لانی میں جدن بھی آؤں تیرے مٹھے تو لاندا وٹ نہیں میرا ڈھول سدیندیاں ساکھ بائے ویندا ہے میرا ڈھول سدیندیاں ساکھ بائے ویندا ہے باندا کول غریب دے جھٹ نہیں
تے بوٹ مرن دی گل ہے شور شریک ہے بوٹ مرن دی گل ہے شور شریک ہے نترانے سمن کے سٹ نہیں او بوئے تیرے تے آما راہ ملک تے گھر رحمان اے موت تو گھٹ نہیں اے جی میرے مہربان بھی ہیں میرے سردار بھی ہیں پیر مدر شاہ صاحب اصل تاں یہ ساڈے مہربان ہیں لیکن رجوہے دے وچ ہوئے دولت پور کوٹ تے انہاں دی ایک فرمائش ہے وہ بہت ضروری ہے غزل دے چند شعر ہیں جی پیسے تو لے شاہ جی شاعروں کی فرمائش ہے کہ میرا نشے من کی راہ نہ چھوڑے فضا دی ہر ایک ادا تو ڈرنا میرا نشے من کی راہ نہ چھوڑے فضا دی ہر ایک ادا تو ڈرنا کدی تے جکھنا دا خوف کوئی نہ پر ہن میں بعد صبا تو ڈرنا میں راہ گزر تو بھی دور تاہی بنا کے بیٹھا آشیانہ میں راہ گزر تو بھی دور تاہی بنا کے بیٹھا آشیانہ بنے نمر کا نشانے آدھا شکاریاں دی نگاہ تو ڈرنا شاہ جی بھائی جائیں دے سر تے لکھاں دا میں او میرے ککھاں نو کیوں لڑائندا ہے جائیں دے سر تے لکھاں دا میں او میرے ککھاں نو کیوں لڑائندا ہے تائیں تے کلیاں چ دور گتیاں میں یارو منیاں دی ڈھا تو ڈرنا آخری دوڑا اگے موئے پہ ہاسے اتو گاسے دا آیا ہے اگے موئے پہ ہاسے اتو گاسے دا آیا ہے لائے سجان دا اے پیغام ہے مہربانی جناب نواز یہ گل ہے بس ساڈی چھونی لتھی ودی ہے تھوڑی کچی بھی رشتی ہے گل کہائی گال تو میں ایک جہاں مہربانی جناب اگے موئے پہ ہاسے اتو کاسے دا آیا ہے لائے سجان دا اے پیغام ہے کیڑا دے کھلے کھلے شہر چو نکلون کا روی اور کدائی وان شام ہے تے میں کمدیاں پکھیاں پھٹیاں دتا کوچ دا ہوکا آم ہے کسے بشر رحمان نہ بھال کیتا ایک رات چکار کئیا میں میں عابد صاحب دیکھا ایک فرمائش ایک دوڑے دیئے بس ترے جدن دے دل پر دل دیاں کر کے دل ادن تو دکھ دی جو بن گئی مہربانی سے ترے جدن تو دل پر دل دی عاقب صاحب ترے جدن تو دل دیاں دل پر کر کے دل ادن تو دکھ دی جو بن گئی چھڑے بھگوت تنہائیاں دے کھنڈرات دے ڈٹھے ہوئے خوہ بن گئی تے نسو رہے اتبار صحیفیاں دے کہیں کافر بشر دی روح بن گئی تائیں جھیر پجیندہ پتھرانو متنال رحمان رجوع بن گئی بھائی شاہ صاحب میری زندگی بنویا کاغذ سمجھو مطلب شاہ صاحب میری زندگی بنویا کاغذ سمجھو نہ لکھن دے کام نہ سڑ سکنا مفلس دے گھر وچ دکھتی آگاں نہ بل سکنا نہ مر سکنا میں
پو دی جھاگ دا کانا ہاں نہ بڑھ سکنا نہ تر سکنا ہر گوٹی سوچ نہ مان رکھے نہ جت سکنا نہ ہر سکنا آخری دو دوڑے سسی دے بھائی اور بار بار فرمائش ہے عابد صاحب کے سامنے سسی ماشاءاللہ انہوں نے بڑی وضاحت نہ لکھی ہے عابد صاحب نو سبق اپنے پہلا دوڑا اپنے عقیدے دے مطابق سسی تھل دے وچ نماز کیوں پڑھی ہے کسے مذہب کی تو پیروکار ہے نا شاہ صاحب پتہ ہے کہ کر وضو سرخ پسینے دا دتی ملکہ ہجر اذان ہے کر وضو سرخ پسینے دا دتی ملکہ ہجر اذان ہے منہ کی تو اس طرف بلوچاں دی کعبہ سمن کے کیچ مکران ہے تھے شامل درد جماعت دے وچ بڑے پنل دا نام زبان ہے رامان اردانے تسبیح تے آکھے خان جخان جخان ہے سامعین کرام آداب ایک دوڑا منکر تے نکیر حساب کتاب لینا ہے خوبصورت پروگرام پیش کر چکا ہے نکیرین لفظ رحمان دی فٹنگ ویڈنگ شاعر دا نام بھی اور مانا خدا دا دیسی ماسٹر سانگ نکیرین آئے جاں کول میت دے اٹھی درتا ماری رو کے نہ قدم بداؤ رہو فاصلے تے کیوں ہوئے بیگانہ لوگ فرشتہ نے رحمان ہے گلیا ہے ملک اساں دے حساب کبار خوش ہو کے سسیا دی میں سمجھیا خان تے نوکر رہن میری آگے سامری ڈو کے سامعین کرام آداب ماسٹر ساؤنڈ چینور آپ کی خدمت میں کئی خوبصورت پروگرام پیش کر چکا ہے کوئی کجا اپنی قیمت سیندا کھڑے کوئی کجا اپنی قیمت بہترین ریکارڈنگ ماسٹر سانگ اور اے بھی چھڑنا یا ملنا مقدر دی گل میتھو ہو کے مقدر جدا ہو گئے اور شیر سمجھے کوئی خدا دی قسم کیونکہ رات پہ لکھی ہوئی ہے تھوڑا جہا میں کاغذ کا کدی سہارا نہیں لیا کوئی خدا دی قسم مصر دا شہر نہیں آؤ خریدو جو وکدا پیا آؤ خریدو جو وکدا کوئی خدا دی قسم مصر دا شہر نہیں آؤ خریدو جو انسان وکدا پہ مولا معافی تیری دادا طلبگار ہاں دنیا اتے ہی رضوان وکدا پہ دنیا اتے ہی رضوان وکدا پہ فرقہ بازی دا نعرہ بلند فکرہ بازی دا نعرہ بناون لئی مانیاں نال قرآن وکدا پہ آؤ خریدو شریفو خریدو خریدن دی شے مسجداں وچ جو قرآن وکدا پہ غیب تے اپنا ایمان رکھی وداں اتنے شکل بشر وچ خدا وک گئے اور آخر شیرے کہ ہن تاں پیو دھی نو اپنا شرم بھول گیا ہے ہن تاں پیو دھی نو اپنا شرم بھول گیا ہے کی کراں میں زمانے دے ڈر وک گئے تو ایوانے سنے کہ تو ایوانے اسمبلی نو روندا پیا ہے ویکھ آ کے غریباں دے گھر وک گئے اور دیاں مجبور داجاں تو خاموش ہیں بس حیاتوں شاموں سہر وک گئے انہاں مجبوریاں دی غلامی دے وچ کئی غریباں دے لختے جگر وک گئے اور ساری زندگی او منزل نو روندے رہے جتھے عابد مسافر دے راہ وک گئے ہاں جی آمن سنانا یار آمد سارے سنی ہوئی سائیں تھے بھائی رحمان صاحب ایک سسی دے شیر سنیں دیکھ لوتے ہیں بھائی ایک پیاسی مر گئی صحرا وچ دوئی ڈوب گئی وچ دریا دے تے کوئی اہل دل بھی پڑھ سکتا ہے لہراں تے لفظ وفا دے تے خود عابد ریگستان وچ تکیا ہے سسڑی دے لفظ دعا دے ایڈا خوش خط لکھ کے مر گئی ہے مینو رب سائیں خان ملا دے بہت مہربانی
کول رہ کے غریب پرور جے نہ بلاویں تو مرضی آ لائیں. ہوں تسی چپ کرو تو مرضی آ لے. کول رہ کے غریب پرور جے نہ بلاویں تو مرضی آ لائیں. میری زندگی جو تیرے ہاتھے تو نہ جیواویں تو مرضی آ لائیں. اور ہونٹ میرے پیاسے تھال لیں تو راوی جیلم چناب ستلج. ان آکھیاں دی جھیل وچوں جے نہ پیواویں تو مرضی آ لائیں. اور خار پھلاں دا جوڑ ہوسی ون تے بلبل دا جوڑ کوئی نہیں. بہار ہو کے خزانہ ورگا لباس پاویں تو مرضی آ لائیں. خار پھلاں دا جوڑ ہوسی ون تے بلبل دا جوڑ کوئی نہیں. بہار ہو کے خزانہ ورگا لباس پاویں تو مرضی آ لائیں. اور سراہی رو پئی تے جام بھر گئے تو جام پیتے یا قتل کیتے. انہاں غریباں دا خون پی کے بھی نہ ڈلاویں تو مرضی آ لائیں. انہاں غریباں دا خون پی کے بھی نہ ڈلاویں تو مرضی آ لائیں. اور میرے عابد دو چار اتھرو بھی پیاسی اکھیاں دا ساتھ چھڈ گئے. میرے عابد دو چار اتھرو بھی پیاسی اکھیاں دا ساتھ چھڈ گئے. سمندر ہو کے تو بارشاں لئی جے جولی چاویں تو مرضی آ لائیں. میرے مہربان بخاری صاحب ایک بہت بڑی نظم پڑھی اور میں انہاں دی نظم دا ترجمہ کیتی جاواں لیکن خاموشی نہیں کرنی. شاعر دی کمزوری ہوندی ہے بول دے راس ہو گئے تو اس دے لفظ اس دے اندروں باہر آندے راسے. کہ میرے ایک جام دی دشمنی واسطے ہر جگہ تو میں خانے خریدے گئے. میرے ایک جام دی دشمنی واسطے ہر جگہ تو میں خانے خریدے گئے. یار تہاڈا دل ہے کہ دوڑے سنا تو اس کے بعد میں تانوں یہ سنائی نا. اچھا ٹھیک ہے ہاتھ کھڑے کرو. سننا چاہتے ہو؟ میرے ایک جام دی دشمنی واسطے میرے ایک جام دی دشمنی واسطے ہر جگہ تو میں خانے خریدے گئے. کرنل صاحب میرے ایک جام دی دشمنی واسطے ہر جگہ تو میں خانے خریدے گئے. میرے سر تے نہ دستار قائم رہے میرے اپنے بیگانے خریدے گئے. اور میرا نانا کہانی دا جھومر بنے ہر ورق تو فسانے خریدے گئے. اور مسکراہٹ لباتے دفن ہو گئی میرے سامنے زمانے خریدے گئے. اور جڑے کدی بڑی معصوم گلاں کردے آن جداں لڑ پئے تو لکھاں سپاں دی شوکر ہا لہجے دے وچ خاموش نہیں ہونا. لکھاں سپاں دی شوکر ہا لہجے دے وچ میتھوں معصوم جے کچھ پیارے نہ پوچھ. پچھا ہٹتے گئے جوش تھکتے گئے رات وچ لک گئے ہن کنارے نہ پوچھ. اور میں تا غربت تے زندان وچ قید ہاں. توجہ کرنی میں تا غربت تے زندان وچ قید ہاں. میتھوں حاکم وقتا گزارے نہ پوچھ. میری اکھیاں دی زردی ہے دیگر دا رنگ مہرباناں دے خفیہ اشارے نہ پوچھ. میری اکھیاں دی زردی ہے دیگر دا رنگ مہرباناں دے خفیہ اشارے نہ پوچھ. توجہ طلب سائیں کہ زندگی تے زمانے تو نفرت ملی. آواز آ رہی ہے؟ اور ٹریکٹر والے آواز آندی پئی ہے. زندگی تے زمانے تو نفرت ملی موت آ تیرے نال دوستی کر لواں. دوستا مینوں بے شک قتل چا کری تھوڑی مہلت چا دے میں کشی کر لواں. دوستا مینوں بے شک قتل چا کری تھوڑی مہلت چا دے میں کشی کر لواں. پیک جیڑی جٹائی کدی سون وچ انہاں لاواں دے سنگ خودکشی کر لواں. توجہ کرنی ہے انہاں لاواں دے سنگ پیر بدر شاہ جی انہاں لاواں دے سنگ خودکشی کر لواں. یا محبت یا محبت یا محبت نعرہ بلند کر کے میں سولی تے ذرا دل لگی کر لواں. سائیں بندے لکھتے رہندے نے. آبے تمیمی ایویں نہیں بن جمیندا.
زندگی تے زمانے تو نفرت ملی، موت آ تیرے نال دوستی کر لواں، دوستا مینوں بے شک قتل چا کری، تھوڑی مولت چا دے میں کشی کر لواں، اور پیک جیڑی جٹائی کدی سون وچ، یار دوڑا یاد آ گیا ہے، او ساون دی یاد ہی پیک جٹاون، او ساون دی یاد ہی پیک جٹاون، میتھوں ساون دی برسات نہ پوچھ، میرے کول محفوظ ان خط تیرے تحریراں دے فکرات نہ پوچھ، اور جذبات اچ باہیں بھر کے ملنا، او معاشر دے لمحات نہ پوچھ، او ہک شہر چابد وستے ہیں پر ہوندی نہیں ملاقات نہ پوچھ۔ یار ہاتھ بدھے نے تاڑیاں تو ماری رکھو۔ زندگی تے زمانے تو نفرت ملی، موت آ تیرے نال دوستی کر لواں، دوستا مینوں بے شک قتل چا کری، تھوڑی مولت چا دے میں کشی کر لواں، اور پیک جیڑی جٹائی کدی سون وچ، انہاں لاواں دے سنگ خود کشی کر لواں، یا محبت دا نعرہ بلند کر کے میں سولی اتے ذرا دل لگی کر لواں، اور اہل علم حضرات جڑے ہیں میں انہاں نوں مخاطباں کہ پنجابی سدن تماشا، اردو سدن ڈرامہ، جینوں طوفان اکثر مٹیندے رہے، زندگی دے تماشے دا کردار ہاں، خاموشی نہیں، جینوں طوفان یار توان نہیں یار حالات پتہ نہیں کی کچھ کردے پے، نہیں پتہ نہیں حالات کی کچھ کردے پے، زندگی تے زمانے تو نفرت ملی، سوری کہ جینوں طوفان اکثر مٹیندے رہے، زندگی دے تماشے دا کردار ہاں، الفتح الفتح ماضی دے وعدے ہو، میں امیداں دے لشکر دا سال آ رہا، اور دل فریبی دے خواباں تو بیدار ہاں، میرے لاش دی فتح ویکھنی ہے، بخاری صاحب کہ دل فریبی دے خواباں تو بیدار ہاں، ہاسیاں دے ہجوم وچ آزادار ہاں۔ کرنل صاحب بہت مہربانی، ہاسیاں دے ہجوم وچ آزادار ہاں، ہاسیاں دے ہجوم وچ آزادار ہاں، ہاسیاں دے ہجوم وچ آزادار ہاں، فرق سکھاں تے دکھاں دی نگری دا ہے، کل بھی سردار ہاں آج بھی سردار ہاں۔ فرق سکھاں تے دکھاں دی نگری دا ہے، کل بھی سردار ہم اج بھی سردار ہاں۔ آخری شعر عرض کر رہا ہاں، میں تہاڈی پردہ سکرین تو ہٹ رہا ہاں، سنو کہ کئی دی ناقص امیداں دے معیار تے میں نماشاں دا سرتاج سوتا ہوساں، کئی دی ناقص امیداں دے معیار تے میں نماشاں دا سرتاج سوتا ہوساں، غم دے گرداب وچ کئی جوانی دا چن بے قصیدہ آخری میں گوتا ہوساں، توجہ کرنی ہے، اور میری جرات تے بازو کو مفلوج ہن، ایک کوئی فالج زدہ ہن، میری جرات تے بازو کو مفلوج ہن، باویں زخماں دے وچ میں پروتا ہوساں، توجہ کرنی ہے، باویں زخماں دے وچ میں پروتا ہوساں، کتھوں تائیں بچ کے جاسے میرے قاتلہ تے تو پہلے اشر وچ کھلوتا ہوساں۔ تابع صاحب، تابع دار صحیح، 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 تابع دار، بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، بہت مہربانی، ہاں تاڑیاں نال داد دیو تو موڑ تک خیر، بہت مہربانی، بہت مہربانی، میرے چنیوٹ دے واسیوں، میرے بھائیوں، میرے خوشیاں غمیاں دے ساتھیوں، ساڈے مہمان خاص جناب بخشی مقید صاحب، بخشی عبد المعید صاحب، عابد صاحب نو انعام دے رہے ہیں، بڑی مہربانی، جناب کرنل خدا بخش کانجو صاحب عابد صاحب نو 500 روپے انعام دے رہے ہیں، جناب حوصلہ افزائی دا شکریہ۔
کہیں دی ناقص امیداں دے معیار تے میں نماشاں دا سرتاج سوتا ہو ساں غم دے گرداب وچ کئی جوانی دا چن بے قصیدہ آخیری میں گوتا ہو ساں اور میری جرات دے بازو کو مفلوج ہیں باویں زخماں دے وچ میں پروتا ہو ساں کتو تائیں بج کے جاسے میرے قاتلا تے تو پہلے اشار وچ کھلوتا ہو ساں اور میرے قابل احترام کرنل صاحب جناب بخشی صاحب میں ایک قطع دو حرف بھی سنا رہا لیکن اس تے توجہ کرنی ہے کہ باویں مہندی دا رنگ اڑے باویں مہندی دا رنگ اڑے وقت تے نال لے گئی ہے باویں میرا مرشد بیٹھے میرے کان بغیر باویں مہندی دا رنگ اڑے وقت دے نال لے گئیے مبارک ہے تیرے مگرو سنگت کنگال لے گئیے اور قتل کر کے تمہیں خوشیں قتل ہو کے ممی خوشاں تیری تلوار دی عابد چلو زنگال لے گئیے میں تابع دار سائی تساں میرے بھائیو میرا جگر ہو میں نو کدی آکھو نا کہ میں نہ کھلوتا رہو تو میں رب جاندا تو ان خوش کردا رہا باویں مہندی دا رنگ اڑے وقت دے نال لے گئی مبارک ہے تیرے مگرو سنگت کنگال لے گئی اور قتل کر کے تمہیں خوشیں قتل ہو کے ممی خوشاں تیری تلوار دی عابد چلو زنگال لے گئی اور ایک دوڑا توجہ سائیں توجہ کرائے دوڑے تے کہ تساں کے جانو محبوب دی ہستی تساں کے جانو محبوب دی ہستی جداں یاد مینو دل بر آؤندے مینو بائندہ ہلکا یاد آؤندا ہے اکھیاں چو خون اتر آؤندا ہے اور میں فرض نماز تو غافل نہیں ایک کفر کرن تو ڈر آؤندا ہے جو میرے سامنے قبلہ کعبہ ہے پیچھے عابد سجان دا گھر آؤندا ہے آداب ماسٹر ساؤنڈ چینور بہت آپ کی خدمت میں بہت مہربانی کئی خوبصورت پروگرام پیش کر چکا ہے جن کو آپ نے پسند فرمایا قیامت دینے اعلیٰ کوالٹی بہترین ریکارڈنگ ہر شخص اپنے حساب کتاب واسطے کام رہے کیونکہ اپنے ہاتھاں نالوں کتاب لکھی ہوئی ہے پھر تا سکدا نہیں زرد چہرے نکلے ہوئے تخت اکبر دے اوتے رب العزت جلوہ فروز ہیں تے سسی دی واری آ گئی یار ایڈی اجڑی ہوئی آئے تے تاڑی مار چھڈو میرے بھائی لائٹ میرے حل کریں جس وقت سسی دیواری آئی تو رب العزت فرمائندن یہ میرا تخیل ہے رب العزت فرمائندن کہ سسی تیری کیونکہ زندگی حالات و مصائب نال بھری ہوئی ہے اسا تیرے کلو کوئی حساب نہیں لینا جا جنت میرے انعامات تیرا انتظار کر رہے ہیں اس لیے رو پئی ہاتھ بن کھلی تو رب العزت فرمائندن کہ سسی میں تین اتنا بڑا انعام دے دیتا ہے تو بات کیوں رو پئی ہے بات کیوں ہاتھ بن کھلی ہے تو رو کیا دیے کہ جے کروں جنت عطا مولا بھائی داد آلو گھاٹ نہ کرا شیر آلو میں گھاٹ کرا میں تمیمی نہیں جے کروں جنت عطا مولا ایک کارچا کرم ودھی کے ایک اور کرم کر دے کیڑا کہ اویں ریگستان بمبور تے کیچم ہووے سب کا منظر ٹھیک ہے تے سنے سیریاں آوے خان پنال خاموش نہیں ہونا سنے سیریاں آوے خان پنل سنے سیریاں آوے خان پنل جامع عابد موڑ پر نی کے میرا اے ارمان جے دل وچ رہے وات کے کرنا ہے بخشی کے امین کرام آداب
मास्टर साउंड चुनौर आपकी खिदमत में कई खूबसूरत प्रोग्राम पेश कर चुका है वाह जिनको आपने पसंद फरमाया। आला ठीक है क्वालिटी, जी। बेहतरीन रिकॉर्डिंग, मास्टर आबिद साउंड साहब चुनौर। जिंदाबाद दे नारे तो बड़े मरिंदे पे हो तो मेरा भाई मेरी एडी नजर ही नहीं है जी या मेरे भाई नमस्ते सुने कि पुराने दौर दे विच मैं आज खोल के सुनीता पे तुहानू 1920 25 इस तो पहले की गल है एक लड़की है दूधिया लिबास पाए हुए अपने महबूब के इंतजार बैठी है एक हाथे बिक्री फती हुई है कि सामने बनेरे ते कां बांधा है मेरी उड़ीक वधा छड़दा है हुण मैं इनू बिक्री मारनी है ना इनू मैं बमन देना है ना मेरी उड़ीक वधसी तू अपने माहौल दे विच कुछ लड़कियां बजदियां बजदियां आईयां तुम्हें अटकेलियां सूझिए हम बेजार बैठे हैं वो अपने माहौल चो लड़कियां बजदियां बजदियां आईयां ते ओनू बहोड़ी ते फाड़ के आदियां कि उठी रोही वस पई हाय हाय उठी रोही वस पई पीलू चुनिए सट बिक्री कांग उड़ा नहीं उन्ना आवना हुंदा आ जांदे काली जहान ते आ नहीं अच्छा जी अच्छा जी समझ आई सही वो आदिए वहां पे माहौल है बैठी अपने जानवर ते सिर रखे हुए है खाते बिक्री है दुई हाथ जमीन ते लकीर मार रही है वो लड़कियां अपने माहौल में बजदी आयन आयन आदियन के उठी रोही वास पई पीलू चुनिए सट बिक्री कांग उड़ा नहीं उन्ना आवना होंदा आ जांदे कल ईद जहान ते आ नहीं वो आदिए चुन्नी नाल मथे दे लेख बने सा मेरे लाश ले आगा ना जावे चुन्नी नाल मथे दे लेख बने सा वस आखदा कख दरिया नहीं मेरा माही आबिद अनपढ़ है उस खत भी सकना पा नहीं मेरे एक दोस्त की फरमाइश है कि तू के जाने बेदर्द जमाना तू के जाने बेदर्द जमाना आई समाई न करम सितम किए तवज्जो करनी है आई समाई न करम सितम की है मैथू करके सजन जुदा पूछना है तेरे जख्मां दी मरहम की है वो मरहम तो सिर्फ दीदार होंदा ना मेरे तेरे जख्मां दी मरहम की है तवज्जो करनी है कि हंजू नहीं पे दसदे आबिद दे हंजू नहीं पे दसदे आबिद दे जेड़ा मार मुका गया गम की है तवज्जो करनी है जेड़ा मार मुका गया गम की है जेड़ा मार मुका गया गम की है मैनू खिजार दी जिंदगी नहीं चाहिए जदा सजन न रहे मेरा काम की है दोस्तों मैं ढेर शेर बोली खलोता हूं आए रात वसाल दी अल्लाह पाक दे नाते दे दमन दा छोड़ दिया ने तैनू के मालूम है जाए हिजर मुकाया है वो जट दा जट मेहमान है ते असा आबिद हाल हकीकत दसने खुद पूछण आया लुकमान है तेरी पो फुटना है उस टुर मंजना है राशि मरदियां ताई अरमान है और मैं इस वक्त का सब तो मशहूर शेर सुना के मैं विरामा को बड़ी माजरत नाल इजाजत चाहसा यार आमद लाजमी सुननी ने
اگر کرنل صاحب ہاں میں ایک شعر دا اضافہ کرنا آمد ازم سنینا لیکن ایک شعر دا اضافہ کرنا کہ ایک شخص اپنی زندگی دی چار دیواری وچ بیٹھے تے سامنے دروازے تے نظر ہے کہ یار کدی تا تشریف لایا سن ایک رات نو اس نو کھڑو کایا وہ سمجھا کہ سائیں آ گئے میں جی وہی سنا رہا ہوں تے کیونکہ وہ بیچارہ ادھراں دے وچ کیونکہ جی ادھراں بیماری دی روپ دار گئیاں اٹھی تو سکتا نہیں تے ہکلا بیٹھا ہوئی تنہائی اس تے چار چفیر آئی ہور تہائی کوئی نہ تے اس وقت تو جلے کھڑو کا آیا نا دروازے دا تے آدھا ہے کہ ونج ویخ غریبی اجڑے گھر دا بوہا کہیں ہے آج کھڑکایا کوئی سائل ہے یا جکھڑ دی چاٹ ہے کہیں پچھلی شب دل ڈھایا تے تھتلی کے غربت پوج کے اتھروں بے حوصلہ فرمایا جو ایک ڈھائے گی تاک ضعیفی تو بے عابد کوئی نہ آیا کسے محسن کسے رہبر اس دسیا ان کرو تو میں اس پتہ نہیں ہزاراں دفعہ میں نظم سنا سکوں لیکن میرے ایک ایک فکرے نو تساں آج جو ایک چنیور تے باشندے بن کے اس نو ایک ایک مصرے نو سمجھنا میں نال اگر کوئی لفظ آندا تو میں وہ ترجمہ کرتا جا سکتا کسے محسن اس نے دسیا کہ یار تیرا محبوب تیرے گھر آؤے تیرے کو معافیاں منگنا آؤے تے خوشی دی انتہا نہ رہی فوراً اللہ تعالیٰ دی بارگاہ سجدہ ریز ہو گیا لیکن سنی ہوئی تو ساگے لیکن اس کو ان کر کے بنانا ہے کہ اے جی میں نمی سنی نہ پیا وہ آدھا ہے کہ میرے مولا عطا کر تخیل کری میرے غربت کداتے صنم مامنے خاموشی نہیں کرنی ایک ایک لفظ سمجھ کے دا دینی کہ میرے مولا عطا کر تخیل کری میرے غربت کداتے صنم مامنے مثل فردوس دھرتی دا سینہ ہوئے مثل فردوس دھرتی دا سینہ ہوئے بے نظر کول نظر کرم مامنے میرے مولا عطا کر تخیل کری میرے غربت کداتے صنم مامنے اور پربت یعنی پہاڑن سدے پربتان دی بلندی نو بدل چمے کچھ معطر فضاوت موسیقی ہوئے تارے لڑیاں دی صورت ہمیں عرش تو تارے لڑیاں دی صورت ہمیں عرش تو ہر سجاوٹ تے وچ ہر باریکی ہوئے رنگ برنگی ہواواں دا آنچل ہوئے موج فطرت دا منظر حقیقی ہوئے ہر ہتھیلی تے چندن دی مہندی ہوئے ہر ہاتھ تے چاند گول کے لایا ہوئے ہر ہتھیلی تے چندن دی مہندی ہوئے لیک بخت سکندر تے لیکی ہوئے لیک بخت سکندر دی لیکی ہوئے اور ہر زبان تے اعلان بشارت ہوئے انہاں آنے خدا دی قسم مانگنا ہے میرے مولا عطا کر تخیل کری میرے غربت کداتے صنم مانگنا ہے بے شک میرا جگ زبان ہو جائے کہ ہر شجر تے یعنی ہر رخ تے ہر شجر تے سمر لالو گوہر دسن پتے پتے تے تصویر اوندی ہوئے موسمانو شراب طہورا ملے دل دے کاغذ تے تحریر اوندی ہوئے میں قیامت شیر پڑھوں دل دے کاغذ تے تحریر اوندی ہوئے اور نقشہ جنت تا رب نو بدلنا پوے ایسی نایاب جاگیر اوندی ہوئے اور زلفاں بکھن ہوا وچ فسانہ لکھن ہر فسانے دی تفسیر اوندی ہوئے اور مٹی تائیں تا میں تینو چمیندہ پیاں تے ایتھے فخر حسین دا قدم آونا ہے میرے مولا عطا کر تخیل کری میرے غربت کداتے صنم آمنے اور اے تا مقدر دی گالے مہمان گرامی
رب حافظ پچھا ہٹن دی ٹھو سوچیا ہے مہمان گرامی رب حافظ پچھا ہٹن دی ٹھو سوچیا ہے تیرا ٹرنا چند خوددار دی موت میری جرات نو وکھیا ہے اور جیڑی وچھڑ کے نپسی تیری یاد اچ نپسی چند منظر چھڑ جویا ہے منظر کے کہ او تو تاں جویا ہے بائیں کے وکھیا ہے موڑ چھڑ کے جویا ہے بائیں کے وکھیا ہے موڑ چند منظر چھڑ جویا ہے چلو ہفتے تائیں تاں عابد ٹھیک ہے اودے سال نہ گا چھڑیا ہے خضر لمبی حیاتی تو باقی دسے اس کڑی دا مؤدب نمازی دسے عشق ہٹ کے بزرگی تو گبرو دسے سوچ کے چمد صحرا دی غازی دسے تتلیاں دی کتاراں آندا نہ لکھن تتلیاں دی کتاراں آندا نہ لکھن گل حقیقی ہووے رنگ مجازی ہووے اور ٹھمریاں بھیروی کافیاں دادرے ساز دھیمے ہومن بے نیازی دسے اور دل بے قابو نہ ہو ورنہ میں جان دیں بے بھرم کول صاحب بھرم آونا ہے اور میرے آخری شعر نو ریگا نہیں کرنا میرے آخری شعر نو ریگا نہیں کرنا اور نہ زبان نو چپ رکھنا کہ میرے ہاتھ وچ حیاتی دا سیرا ہوئے وے صاف روئے ہوئے میرے ہاتھ میں حیاتی دا سیرا ہوئے با خدا خاموشی نہیں کرنی میرے ہاتھ میں حیاتی دا سیرا ہوئے انہوں پامن دا غیبو اشارہ ہوئے اس خوشی وچ میرا دل ترکڑا رہے میں جتھے داد منگا اتھے دی ہے اس خوشی وچ میرا دل ترکڑا رہے ذوق دیدار وچ ہر نظارہ ہوئے اور مخملی باہیں آ کے جداں گل پویں مخملی مہربانی کرنا چاہتا بہت شکر بہت مہربانی مخملی باہیں آ کے جداں گل پویں توجہ مخملی باہیں آ کے جداں گل پویں با خدا ہور کوئی نہ سہارا ہوئے با خدا ہور کوئی نہ سہارا ہوئے با خدا ہور کوئی نہ سہارا ہوئے سامنے تیرے عابد کھلوتا ہوئے تیری صورت دا پردہ سپارا ہوئے